عالم نبی فاضل جلیل فخر القرآ زینت القرآ عالمی ایوارڈ یافتہ شہرت یافتہ جو پوری دنیا کے کئی ملک گھوم کے آئے، کئی ملکوں میں آپ تلاوت فرما کے آئے. میری خواہش ایک ہے کہ حضرت صاحب خطاب سے پہلے اپنی خوبصورت آواز میں ہمیں خوبصورت تلاوت سنائیں، چاہے وہ خطبہ پڑھ کے سنائیں یا خطبہ پڑھنے سے پہلے تلاوت سنائیں. پھر انشاءاللہ آپ نعت شریف پیش فرمائیں گے اور ساتھ ہی آپ خطاب فرمائیں گے. جی آپ کی مرضی ہے جس طرح آپ اس کو سیٹنگ کرتے ہیں. میری خواہش ہے کہ آپ اللہ کا قرآن خوبصورت آواز میں وہ ضرور جو ہے ہمارے دلوں کو منور فرمائیں. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، علماء اہل سنت، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی، جشن عید میلاد النبی، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت. الحمد لله الذي لم يزل عالما قديرا حيا قيوما سميعا بصيرا. الصلاة والسلام على سيد الأنبياء مبشرا ونذيرا وعلى آله وصحبه وأهل بيته وأزواجه وذرياته وعترته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءكم برهان من ربكم وأنزلنا إليكم نورا مبينا. صدق الله مولانا العظيم. درود پاک ذوق و شوق دلال پڑھ لو. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا راحة العاشقين. سب تو اچھی
شان والا آ گیا، سب تو اونچی شان والا آ گیا، بولو سب تو اونچی شان والا آ گیا، سب تو اونچی شان والا آ گیا، اور سنگیو سنو، اونچے رتبے پاڑ والا آ گیا، دیکھو اونچے رتبے پاڑ والا آ گیا، اونچے رتبے پاڑ والا آ گیا، اور آسیوں سب شکر دے سجدے کرو، آسیوں سب شکر دے سجدے کرو، کیوں کہ سب نو سینے لاڑ والا آ گیا، ذرا گونج پہ جائے مل کے، سب نو سینے لاڑ والا آ گیا، دیکھو سب نو سینے آ گیا، زندہ باد مل کے، سب نو سینے لاڑ والا آ گیا، سب نو سینے لاڑ والا آ گیا، اور جھگیاں دے وچ وی دیوے بل پے، اگلے پچھلے ذرا گاج باج کے سارے مل کے کیا چھوٹا سبحان اللہ، جھگیاں دے وچ وی دیوے بل پے، کیوں کیونکہ روشنی ہے، روشنی ورتاڑ والا آ گیا، روشنی ورتاڑ والا آ گیا، آج میلاد النبی ہے، کیا سہانا نور ہے، آج میلاد النبی ہے، کیا سہانا نور ہے، ارے آ گیا وہ نور والا جس کا سارا نور ہے، جھگیاں دے وچ وی دیوے پل پے، روشنی ورتاڑ والا آ گیا، ذرا کہہ چھڑو سبحان اللہ، سب نبی معراج دی شب ویکھ دے، سب نبی معراج دی شب ویکھ دے، کی ویکھ دے، عرشاں اُتے جاڑ والا آ گیا، ویکھو عرشاں اُتے جاڑ والا آ گیا، بڑا سونا سن رہے ہو، میں تو سننا چاہنا پڑھتے کس طرح ہوتا ہے، گاجی باز کی کہہ چھوڑو، ایک آواز لانی ہے گونج کے، آ گیا آ گیا، بولو آ گیا آ گیا، عرشاں ہوتے
انتہائی محترم و مکرم سامعین و حاضرین بالخصوص آج دی اس محفل مقدس کے اندر جڑی بسلسلہ عرس مبارک ولی کامل صوفی باصفا حضرت قبلہ صوفی غلام حیدر قادری رضوی رحمت اللہ تعالی علیہ آپ دے عرس دے سلسلہ دے اندر اے منعقدہ میلاد مصطفیٰ دی خوبصورت محفل دے اندر تشریف لیان والے تمام دور و نزدیک تو عشاقان مصطفیٰ اور بالخصوص آج دی ساڑی محفل دی رونق ساڑی محفل دی جند اور جان جناب حضرت مولانا صوفی محمد امین صاحب زیدہ شرف مفتی اہل سنت دے متھے دا جھومر حضرت علامہ مفتی محمد منیر حیدر رضوی جلالی صاحب قاسمی صاحب زیدہ شرف شمشیر اعلی حضرت حضرت علامہ مولانا نعیم مدنی صاحب حضرت علامہ پیر توصیف حیدر قادری رضوی صاحب حضرت علامہ نعمان سیفی صاحب اور حضرت علامہ قاری محمد اقبال صاحب اور دیگر علماء کرام جنہاں دے ناموں تو میں واقف نہیں ہاں سارے تشریف فرماؤ سب دا مشہور ہاں کہ تسی اتنی عزت نال نوازے آئے یقیناً جدے کو جڑی شے ہووے نا وہی دیندا ہے مربیاں دا مالک مربے دے چھڑدا ہے امیر بندہ مال و دولت دا مالک مال دے چھڑدا ہے تے خدا دی قسمیں ہووے نا عزت والا بندہ تے عزت دے چھڑدا ہے اے سارے علماء دا میں بڑا مشکور ہاں کہ آپ نے اج مینوں اس امتحان گاہ دے اندر بٹھا چھڑیا ہے آپ دی ذرا نوازی ہے اللہ کریم آپ نو سلامتیاں نصیب فرمائے اے پورا خاندان ہی علماء نالے بھرپور ہے اور بالخصوص میں جنہاں دا مشکور ہاں آپ دی اس مسجد دی رونق اس مسجد امام و خطیب اس علاقے دی زینت حضرت علامہ مولانا قاری فتح دین چشتی صاحب زیدہ مجدہ اللہ کریم آپ دے فیوز و برکات دے اندر ہور زیادہ اضافہ فرمائے اللہ کریم آپ کو ہور دین دا کم لوے آپ نے ایک خوبصورت سایہ جمیلہ فرمائی اور ایک خوبصورت محفل پاک دا انعقاد فرمایا یقیناً بابا جی دے بارے جو بھی گل کیتی جائے جو بھی آپ کی عظمت و شان بیان کیتی جائے بابا جی دا مقام اس تو وراء الورا ہے کہ جنہاں نے پوری زندگی دین دے نامے لائی اور آج انہاں دی 4th جنریشن میں سن رہا سا ماشاءاللہ اے چھوٹا شہزادہ جدو کلام پڑھ رہا سی تو میں یاد کر رہا سا یار آج انہاں دے جد امجد انہاں دی روح کتنی خوش ہوندی پئی ہوئے گی کہ ایتھے شبینہ بھی پڑھیا جا رہا ہے اور شبینہ پڑھن والے کون نے پتر بھی موجود نے پوتے بھی موجود نے تے پڑھ پوتے بھی موجود نے آئے ہائے ہائے اے ساریاں باہراں ساریاں رونقاں لگیاں پئیاں نے اے مسجد تے اے در و دیوار انہاں دی خدمت دے گواہ نے 100 سال دا عرصہ اس خاندان نے اس علاقے دی خدمت کیتی ہے دعا ہے اللہ کریم اس پورے خاندان نو آباد فرمائے شاد فرمائے
آج میں کوشش کر رہا کہ پنجابی دے اندر میں کچھ بیان کر لواں تے چونکہ ساڈے کول زیادہ اردو چلتی لیکن ایتھے آ کے ذرا موڈ بن گیا پنجابی دا اگر مزہ آ رہا ہے چس آئے تو ذرا محبت نال فرما چھڈو سبحان اللہ۔ حاضرین گرامی کے اندر اللہ کریم نے جتنے انبیاء مبعوث فرمائے ہر نبی نو اللہ بڑیاں عزتاں عطا فرمائیاں بڑیاں شاناں عطا فرمائیاں بڑے عروج بڑے کمالات اور بڑیاں شاناں اور عظمتاں عطا فرمائیاں۔ خدا دی عزت دی قسم علماء تشریف فرمانے میں سب دے قدمین شریفین دے ہوتے ہاتھ رکھ کے آپ دی اجازت نال ایک گل تواڈے کول پوچھنا چاہنا اے ویکھو اس نبی پاک دا فیضان ویکھو اے مسلمان تو اپنی مسلمان ہون دی اے جڑی شان ہے اے جڑی تینوں شوکت ملی ہے اے دے ہوتے ناز کر خدا دے بندے ہو تینوں اللہ تعالیٰ نے ایسا حیا عطا فرمایا ہے ایسا ادب عطا فرمایا ہے شرق تو لے کے غرب تک چلے جاؤ علماء اس بات دے گواہ نے بڑا پڑھا لکھا اور باذوق مجمع اور بڑا باضمیر مجمع میرے سامنے آپ نے انصاف دی ترکڑی دے اندر اس گل نو تولنا ہے شرق تو لے کے غرب تک چلے جاؤ شمال تو لے کے جنوب تک چلے جاؤ پوری دنیا دا جا کے راؤنڈ لاؤ کوئی ایک مسلمان میں نو تکاؤ نہ کہ جس ایک مسلمان نے کسے ایک نبی دی گستاخی کیتی ہو بولو تو صحیح نظر بولو کوئی ہے بندہ پوری کائنات کوئی ایک بکھاؤ سجے کھبے دائیں بائیں شمال جتھے مردی ٹر جاؤ 7 برے عظمہ دے ٹر جاؤ اور جا کے راؤنڈ لاؤ کوئی ایک مسلمان تکاؤ نظر میں نو کہ جس مسلمان نے باب آدم دی گستاخی کیتی ہوئے معاذ اللہ کسے ایک مسلمان نے جناب حضرت موسیٰ دی گستاخی کیتی ہوئے کسے ایک مسلمان نے ہوئے مسلمان ہوئے بندے دا پتر ہوئے مومن کھرا مسلمان ہوئے تو جس نے کنایہ تنوی جناب حضرت عیسیٰ دی کوئی گستاخی کیتی ہوئے کوئی ایک مسلمان 1.25 لاکھ نبیاں دے وچوں کسے ایک نبی دی کنایہ تنوی اشارہ تنوی نکی جئی بھی گستاخی دا سوچ بھی نہیں سکتا ہے اے ہر 6 مہینے بعد ساڑھے نبی پاک دی گستاخی کر دینے بدبخت اور لنڈے دے انگریز بدبخت اے فرانس والے اے ہالینڈ والے اے یورپ والے او بدبخت جیڑے آزادی اظہار رائے دے نام دے ہوتے کدی نبی پاک دی گستاخی کر چھڑ دینے کدی قرآن پاک نو جلا دیتا جاندہ ہے اور کدی ہور محرمات دی اور ہور مقدسات دی گستاخیاں دے اندر ملوث پائے جاندے نے اے نبی پاک دا فیضان ہے اس امت دے ہوتے اے اس نبی دا دیتا ہویا حیا اور احساس ساڑھے اندر موجود ہے کہ مسلمان گناہگار تے ہو سکتا ہے کدی گستاخ نہیں ہو سکتا ہے آؤ پھر سنو اللہ کریم نے ہر نبی نو بڑیاں عطا فرمائی بڑیاں شانہ عطا فرمائی بڑے عروج عطا فرمائے بڑے کمالات عطا فرمائے جیڑا نبی آیا معجزے لے کے آیا بالکل اختصار دینا جیڑا نبی آیا معجزے اپنے نال لے کے آیا لیکن جدو واری آئی نا بندوہا دے اکھڑے والے آئے ہائے ہائے گاج باج کے ذرا بولنا سبحان اللہ جدو واری آئی نا واللیل دیاں سونیاں زلفاں والے دی ساؤنڈ بڑا اچھا چل رہا ہے تھوڑا جا آواز کھل جائے تے مزہ آ جائے ماشاءاللہ جدو واری آئی آمینہ دے لال دی جدو واری آئی بدوہا دے سونے مکھڑے والے دی جدو واری آئی نا واللیل دی کنڈلا والیاں اور سونیاں زلفاں والے سونے آقا دی تے اللہ کریم نے 1 2 4 10 20 50 100 معجزات نہیں فرمائے بلکہ فرمایا اے نبی باقی نبی آئے تے معجزے میری بارگاہ تو لے کے آئے نے لیکن اے نبی تینوں اسی کلے آئے تے سر تو لے کے پیرا تک سراپا معجزہ بڑھا کے کلے آئے اللہ اکبر آؤ پھر سنو نبی پاک نو اللہ کریم نے کیسے کیسے معجزات عطا فرمائے نبی پاک دا بولنا بھی معجزہ نبی پاک دا تکڑا بھی معجزہ نبی پاک دا ٹرنا بھی معجزہ نبی پاک دا بیٹھ جانا بھی معجزہ نبی پاک دا بول لینا بھی معجزہ ارے نبی پاک دی ہر ادا معجزہ ہے ہر نبی معجزے لے کے آیا ہے نبی پاک معجزہ بن کے آئے نے تے نبی پاک نو اللہ نے جتنے معجزات اور جتنے کمالات عطا فرمائے ان سب معجزات دے وچوں سب تو بڑا معجزہ قرآن ہے ذرا بولو سبحان اللہ بلند آواز نال یک زبان ہو کے بولو سبحان اللہ اللہ کریم نے سونا قرآن عطا فرمایا نبی پاک نے سب تو بڑا معجزہ عطا فرمایا سنگیو سنو اے قرآن او کتاب ہے اے قرآن او نور ہدایت ہے جیڑا ذلت دے وچ گری ہوئی قوم نو
اس قرآن نے عزتہ دے تاج عطا فرما چھڑے دے. آؤ ذرا پڑھیے نبی دی حدیث، اگر آپ دی توجہ ہے تو محبت نال فرما چھڑو سبحان اللہ. آؤ حضرت گرامی قدر، اے قرآن و عظمت والی کتاب اے قرآن و نور ہدایت جنہیں قومانوں رفت عطا فرمائیے، بلندی عطا فرمائیے، عظمت و شان عطا فرمائیے. آؤ حضرت گرامی قدر، اے قرآن اے او عظمت و شان والی کتاب ہے کہ اگر کسی نو عروج چاہی دائے، بلندی چاہی دیئے، عظمت و شان چاہی دیئے، او جڑ جائے قرآن دے نال، اللہ کریم انہوں پورے جہان دے وچ عزت عطا فرما چھے. نبی پاک دی حدیث سنو، صحیح مسلم دی روایت ہے، جناب حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، آپ اس دے راوی نے، آپ ممبر دوتے کھڑے ہوئے، آپ فرمان دے رہے اے صحابہ آؤ توانو اج نبی پاک سونے دا فرمان سناوا. اے پھر ناڑی میانے والوں تو ہم بھی نبی پاک دا فرمان سناوا، ذرا گج باج کے مسکرا کے کہہ چھڑو سبحان. اے قرآن و عظمت والی کتاب ہے. جناب حضرت عمر پاک فرمان دے رہے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ یرفع بهذا الكتاب اقواما. فرمایا اے لوگو اے او قرآن جدی برکت نال اللہ کریم قومانو رفت بھی عطا فرماندہ ہے، عروج بھی عطا فرماندہ. فرمایا وَيَضْعُ بِهِ آخَرِينَ. فرمایا سونے نبی پاک نے فرمایا ہے جیڑی بھی قوم خسارے اندر گئی ہے، جیڑی بھی قوم زوال کا شکار ہوئی ہے، وہ بدبخت قوم ہے جنہیں قرآن نو کڑ کیتی ہے، جنہیں قرآن نو اپنا رہبر نہیں بڑھایا ہے. فرمایا جڑا قرآن تو منہ موڑ جاندہ ہے، ذلیل و خوار ہو جاندہ ہے، جڑا قرآن دے نال لگ جاندہ ہے، اللہ کریم دی بارگاہ چو عزتاں بھی پا جاندہ ہے، عظمتاں بھی پا جاندہ ہے. پھر میں کیوں نہ آکھاں ایک قرآن نورانی شیشہ جڑا حق دارا بکھاوے، جو پڑھے پھر عمل کماوے وہ سدھائی جنت جا. حضرت گرامی کہتے ہیں مسکرا کے ذرا کہہ چھڑیا کرو سبحان اللہ. نبی پاک دے میلاد دی محفل ہے. آج لوگ پوچھتے ہیں میلاد کیوں مناندے؟ علماء تشریف فرمانے اے میلاد کیوں مناندے ہو؟ خدا دے بندے ہو ایتے او کام بھی جڑا کم ہی انسان نال ہے. اے گردار تے کاری کو نہیں سکتا، اے حیوان دا کم ہی نہیں ہے، اے ہووے انسان. ہن میں پڑھن لگا قرآن یار اس طرح نہیں گاج واج کے بولو سبحان اللہ. آؤ حضرت گرامی قدر، اے میلاد اسی کیوں منانے ہیں؟ خوشیاں کیوں منانے ہیں؟ نبی پاک دی آمد پہ اسی خوشیاں کیوں منانے ہیں؟ جھنڈے کیوں لانے ہیں؟ میلاد دیاں محفلہ کیوں سجانے ہیں؟ اے ناڑی میانا دے اندر اے خوبصورت جامع مسجد نو کیوں سجا کے یا رسول اللہ دیا صلاواں کیوں لانے ہیں؟ علماء کرام تشریف فرمانے، مفتی صاحب قبلہ تشریف فرمانے. آؤ ذرا سنو میں پڑھن لگا رب دا قرآن اے قرآن میرے رب دا فرمانے تے بندہ سنن والا بھی مسلمان ہے. ساڑھے ملک دا نام بھی پاکستان. یار ہوڑتے کیا چھڑو زبان اللہ مسکرا کے بیٹھو یار. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. آؤ حضرت گرامی قدر بہت سنگیو قرآن سنو توڑا سینہ نور علا نور ہو جائے. اے میلاد اسی کیوں منانے ہیں؟ اے نبی پاک دی آمد تے خوشیاں کیوں منانے ہیں؟ سنو میرے رب دا قرآن ہے. اللہ کریم نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم. بسم اللہ الرحمن الرحیم وَإِنَّا إِذَا أَذَقْنَا
أذقنا الإنسان منا رحمة فرح بها اور میرا سونا رب فرماتا ہے جدو انسان کو میری ایک رحمت مل جائے کی مل جائے بولو اگلے پچھلے ذرا مل کے بولو کی مل جائے ساڑھے والوں منا رحمت اور رب فرماتا ہے جنہوں ایک رحمت مل جائے فرح بها وہ منہ لٹکاندہ نہیں ہے خوشیاں مناندہ ہے خوشیاں مناندہ ہے اے قرآن پڑھ رہے ہیں اے نبی پاک دا تے اتے نازل ہونے والا سوڑا قرآن پڑھ رہے ہیں اے کوئی جیو نیوز دی خبر نہیں پڑھ رہے ہیں کوئی نوائے وقت دی عبارت نہیں پڑھی سوڑا قرآن پڑھے ہیں ذرا بج بج کے کہہ چھڑو سبحان اللہ کریم نے اعلان فرمایا علماء دے قلمین دے ہاتھ رکھ کے کل عرض کرنا چاہنا اے ناڑی والوں ضائع نہیں کرنا ہے جملہ ضائع نہیں کرنا ذرا توجہ فرمانی ہے رب دا قرآن سمجھو تے پھر اگلا جملہ سمجھ چاہ جائے گا میرا رب فرماندہ ہے وَإِنَّا إِذَا أَذَقْنَا الْإِنسَانَ فرمایا ہووے انسان اے بھی شرط ہے ہووے انسان دا پتر اللہ فرماندہ ہے ہووے انسان بندہ ہووے بندہ ہووے انسان تے وہ دے ہوتے نازل ہو جائے رحمت پھر کی کر دے خوشیاں مناندہ ہے سنگیو انصاف تسی کرنا ہے جدے ہوتے ہک رحمت نازل ہو جائے میرا رب فرماندہ ہے وہ ہک رحمت دے حصول دے ہوتے خوشیاں مناندہ ہے تے جنہوں کائنات دی رحمت مل جائے یار چس نہیں آئی سنگیو جنہوں ہک رحمت ملے علماء تشریف فرمانے علامہ نہیں مدنی صاحب ایک رحمت ملے مننا رحمتن اللہ فرماتا ہے ساڑھے والوں ایک رحمت مل جائے فرح بها پھر کی کیتا جاندہ ہے خوشیاں منائیاں جاندیاں نے انسان کی ہو جاندہ ہے خوش ہو جاندہ ہے جنہوں کائنات دی رحمت مل جائے ہائے تو پھر اس واسطے پوچھتے پھریے کہ میلاد کتے لکھے آئے خدا دے بندے اور رب فرمائے انسانہ اللہ کام میں میلاد بنا اے کیدہ کام ہے بولو اے انسانہ دا کام ہے حیوانہ دا کام نہیں ویسے حیوانہ نے منایا ہے خصائص الکبریٰ در موجود ہے حیوانہ نے میلاد منایا ہے آئیدہ کوئی انسان ہو کہ میلاد نہ منائے تو حیوانہ نے بھی بدتر ہو گیا جناب نبی پاک دی میلادت دی خوشی منانا اے انسان دا کام ہے اور پھر سب تو زیادہ جنہا خوش قسمت مسلمان ہے وہ دا کام ہے حضرات گرامی قدر اے او اللہ رب العزت نے اپنے پاک نبی نو مبعوث فرما کے ساڑھے ہوتے کرم فرمایا ہے انعام فرمایا ہے کہ پوری زندگی اسی شکر ادا کرتے رہیے اسی شکر ادا نہیں کر سکتے شکر پورا نہیں ہو سکتا حضرات گرامی کے در ذرا تکو رہا میں چند گلہ کرنی آنے لیکن زیادہ میں قرآن پڑھنا ہے ذرا محبت فرماؤ سبحان اللہ زیادہ میں قرآن پڑھنا ہے چونکہ قبلہ قاری صاحب نے ارشاد فرما دیتا ہے اور سارے علماء تشریف فرمانے قرآن پڑھ کے میں اپنے موضوع آگے لے کے چلنا ہے جنہوں قرآن سن کے چس پہ آتی ہے ذرا کہہ چھڑے سبحان اللہ میرا رب فرماتا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا فرمایا میری نعمتیں اتنی آنے میری کرم نوازیاں اتنی آنے میری طرف رحمتاں اتنی آنے میری عطاواں اور نوازشاں اتنی آنے میری نعمتاں دا شمار ممکن نہیں پھر اے میں نے ذرا گل دسو کتنی ایسیاں رحمتاں نہیں نعمتاں نہیں جدہ سانو پتہ ہی کوئی نہیں ساڑھے ہوتے نعمت نازل ہو رہی ہے برکت نازل ہو رہی ہے رحمت نازل ہو رہی ہے حتی امام شریف سختی رحمت اللہ تعالیٰ نے آپ نے فرمایا آپ فرماندے نے میں سفر حصہ میں سواری دوتے سوار ساں فرماندے نے میں رستے کی ویکھیا بھی دور ایک درخت ہے درخت دا بڑا گھنا سایہ ہے میں ویکھیا ایک بندہ لیٹے آرام پہ کرتا ادھر انصاف تسی کرنا ہے رب دیا نعمتاں کیسیاں نعمتاں نے جدہ سانو پتہ ہی کوئی نہیں کہ رب دی نعمت ساڑھے ہوتے برس رہی ہے رب دی رحمت ساڑھے ہوتے برس رہی ہے لیکن سانو ادراک ہی کوئی نہیں فہم ہی کوئی نہیں سانو پتہ ہی کوئی نہیں سانو شعور ہی کوئی نہیں کہ رب دی نعمت کس طرح ساڑھے ہوتے کرم فرمائے آپ فرماندے نے کہ ایک درخت جڑا سایہ دار درخت ہے وہ دے تھلے ایک بندہ آرام پہ کرتا ہے فرماندے نے وہ بندہ ستا ہے کہ میں سواری ساں ذرا دور ساں میں منظر ویکھ رہا ساں فرمایا جدو میں قریب گیا میں کی ویکھدا کہ وہ دے پیران والے پاسوں ایک ناگ نکلے آئے ایک سپ نکلدا ہے اور سپ اس نو ڈسن واسطے وہ دے قریب جاندا ہے فرمایا میں اپنی سواری نو تیز کیتا تاکہ جا کے وہ دی جان بچاواں فرمایا میں سواری نو تیز کر کے قریب پہنچیا
لیکن میری سواری حالہ بھی دور سی، سب بالکل نیڑے پہنچ گیا، سب بالکل نیڑے پہنچ گیا. اور توجہ ہے نا، آپ دی جاگ رہے ہو نا جناب، جاگ رہے ہو، اگر جاگ رہے ہو تو پھر کو سر شرط علاج چھوڑو یار، کم از کم. ہاں ماشاءاللہ ماشاءاللہ، اللہ کریم آپ کو سلامتیاں نصیب فرمائے. اے سال تو بعد ایک دن آندا ہے، اے ذرا گج وج کے اور آرام دے بڑے دن نے، اج اسی آ ہی گئے تے پھر ذرا گج وج کے بول چھڑیے نا سبحان اللہ. دیکھو جی رب دی نعمت دی گل پہ کرنا وا، درخت سایہ دار ہے تے کون آرام پہ کردا ہے؟ بولو، بندہ آرام پہ کردا ہے. تے ادھروں کون نکلیا؟ سپ نکلیا، سپ بندے دے بالکل قریب پہنچا. تے امام سیدی شکتی رحمتہ اللہ تعالی آپ فرماندے نے میں تیز قدماں نال چلن دی کوشش کیتی، لاٹھی ہاتھ وچ لئی، لیکن سب بالکل قریب پہنچ گیا. میں چاہ کے بھی وہ قریب نہ پہنچ سکا، میں وہ جان نہ بچا سکتا سا. تے میں اکھا بند کیتیاں تے میں آسمان وال منہ چک کے عرض کیتی، او مالکا، او مہربانہ، او کریمہ، تو بے نیاز ہے، تو کریم ہے، تو رحیم ہے، تو چاہویں تک کچھ ہو سکتا ہے. اے میرے مالک ہون صرف تو ہی وہ جان بچا سکتا ہے، میں بڑا دور ہاں. سب بالکل نزدیک پہنچ گیا، آوازاں ماریاں لیکن وہ بندہ نہ جاگیا. آپ نے اکھاں بند کر لیاں، اچانک کی منظر ویکھدے نے جدوں اکھاں کھولیاں تے رب دی نعمت دا مشاہدہ کیتا. اللہ اکبر. اور رب دی نعمت میں کون دسن لگا. ناڑی والوں بڑے ماشاءاللہ انصاف پسند لوگ ہو، آج تسی جج بن جاؤ، میں مقدمہ تہاڈی عدالت دے اندر پیش کر رہا. پھر ذرا سوچو رب دیاں نعمتاں کیسیاں نے. مفتی صاحب قبلہ تشریف فرما نے رب دی نعمت کی ہے. آپ فرما نے میں جدوں اکھاں کھولیاں تے کی تکیا، اللہ نے او مہربانی فرمائی کہ سب بالکل بندے دے قریب سی، ڈنگ مارن والا سی. اللہ کریم نے مہربانی فرمائی، پیچھے ایک بچھو نکلیا، بٹھواں کہندے ہو، بٹھواں بچھو نکلیا. اس بچھو نے آ کے سپ دی دم دے اوتے ڈنگ ماریا، سپ نے اپنا رستہ تبدیل کر لیا، اس بندے دی جان بچ گئی. آپ فرماندے نے میرے دل چوں تکبیر نکلی، تکبیر تکبیر، اللہ اکبر دے نعرے نکلے. اور میں عرض کی تھی کہ اے میرے مالک تو کتنا مہربان ہے کہ ستے ہوئے بندے نو پتہ ہی کوئی نہیں کتنی وڈی نعمت تو دے نازل کر چھڈی ہے. یا اللہ تیری نعمتوں دا شمار کیویں ہو سکدا ہے؟ اس واسطے میرا سونا رب فرماندا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا. ہن ذرا سنو، میں میلاد والے پاس تو لے کے آ رہا ہاں کہ میلاد اسی کیوں منانے ہاں. علماء فرماندے نے جدوں نعمتوں دا شمار ممکن نہیں تے پھر شکر کس طرح کریے؟ اللہ اکبر. دیکھو نوکری اچھی لگ جائے بندہ شکر کرے، پتر پیدا ہو جائے بندہ شکر کرے، اچھا مکان مل جائے بندہ شکر کرے، اچھی گڈی مل جائے بندہ شکر کرے. اے او نعمتاں جڑی نظر آ رہی ہیں تے جنہاں نعمتاں دا پتہ ہی کوئی نہیں، جنہاں نعمتاں دا ادراک ہی کوئی نہیں، فہم ہی کوئی نہیں، شعور ہی کوئی نہیں، سانو پتہ ہی کوئی نہیں کہ ساڈے اوتے او نعمت نازل ہے، پھر او دا شکر کس طرح ادا کریے؟ بڑا اوکھا کام ہے. تے شکر بھی تے ادا کرنا ہی کرنا ہے، شکرانہ واجب ہے انسان دے اوتے. علماء فرماندے نے پھر پریشان نہیں ہونا. اے اللہ کریم نے قرآن دے وچوں ہی سورہ والضحیٰ دے وچ اس مشکل دا حل بھی بیان فرما چھڑیا ہے. سبحان اللہ. آؤ ذرا پڑھ لیے قرآن، بولو ذرا کہہ جو اس کی سبحان اللہ. آؤ حضرت گرامی قدر اللہ کریم دیا نعمتاں دا شمار ممکن نہیں تے جدوں شمار نہیں ہو سکدا پھر شکرانہ کس طرح ادا ہوئے گا؟ اللہ کریم نے ساڈی اس مشکل نو قرآن دے اندر سورہ والضحیٰ دے اندر حل فرما چھڑیا ہے. آؤ ذرا سنیے رب دا سونا قرآن. اللہ کریم نے اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم. اللہ اکبر. سبحان اللہ. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث.
میرے مالک دا سونا فرمان سنو. علماء فرمان نے جڑی نعمت دا تذکرہ کرنا اللہ کریم نے سارو حکم فرمایا ہے. مفسرین فرمان نے اس نعمت تو مراد نعمت کبرا ہے نبی پاک دا دنیا دے اندر آنا ہے. فرمایا جیڑا ایک نعمت دا شکرانہ ادا کر لوے صرف نبی پاک دے دنیا دے اندر آن دا شکرانہ ادا کر لوے یعنی میلاد منا لوے. فرمایا اللہ کریم دیاں ساریاں نعمتاں دا شکرانہ ادا ہو جائے گا. سبحان اللہ. فرمایا جیڑا ایک نعمت دا شکرانہ ادا کر لوے پوری زندگی صرف ایہی سجدہ شکر کرے میرے مالک تیری بڑی کرم نوازی ہے. او سونا نبی سانو عطا فرما چھوڑے یا اللہ. اتنا سونا نبی اتنی شانہ والا نبی اور سنو سنگیو اس نبی دا سی میلاد کیوں نہ منائیے کہ جس نبی دی ولادت تو پہلے حالات اینے کہ ماں اور باپ جدو بڑھے ہو جاندے نے منڈیا دے اندر جا کے فروخت کر دیتا جاندہ ہے. او قوم سی جڑی ماں باپ رو جا کے منڈیاں دے اندر فروخت کر دی سی ساریاں عزتاں اور عظمتاں اور شانہ اور رفتاں جڑی والدین نو عطا ہوئیاں انسان کو احساس ملیا شعور ملیا صدقہ کملی والے دے جوڑیاں دا. نبی پاک نے فرمایا او سنگیو سنو اے والد جڑا نا والد اے او عظمت و شان دا ایک منبع ہے. فرمایا سینٹرل گیٹ جڑا ہوئے گا جنت کا بالکل درمیانی جڑا دروازہ ہوئے گا وہ توڑا والد ہے. سبحان اللہ. جسے پوچھا جی اللہ تعالیٰ راضی کیویں ہوندہ ہے نبی پاک نے فرمایا جا رب دی رضا تلاش کرنی ہے جی یا رسول اللہ. فرمایا جا گھر ٹر جا اپنے بڑھے باپ دی خدمت کر. فرمایا جدے ہوتے والد راضی ہے وہ دے ہوتے سونا مالک بھی راضی ہے. سبحان اللہ. جدوں والد ناراض ہو گیا ہے نوجوانوں میں ہاتھ پہ جوڑتا ہوں خدا دے بندے ہو اے میلاد دا موقع ہے آؤ حضور دا میلاد تے سن دے ہو. حضور دے میلاد دا مقصد میں بیان کر کے جا رہے ہیں. نبی پاک نے اس دنیا دے اندر آن دا مقصد کی ہے. نبی پاک نے سانو سمجھایا کہ بڑھے ماں باپ دا احترام کی ہے. تسی قرآن پڑھو گے تو انہوں پتہ چلے گا نا والدین دا احترام کی ہے. دین والے پاسے لوگ آن گے دے پتہ چلے گا. قبلہ میں سیفیہ کالج پڑھانا سا تے 3rd ایئر دی کلاس میرے کول سی تے میں جناب انہوں نے ترجمہ لگا پڑھان 13ویں کلاس تے ترجمہ میں لگا پڑھان تے میں انہوں نے کہا جی پوری کلاس دے اندروں کوئی ایک بچہ کھڑا ہو جائے. سورۃ المؤمنون میں پڑھانی سی قد افلح المؤمنون 18واں پارہ پہ سونا قرآن رب دا سونا قرآن 18واں پارہ پہ شروع ہوندہ ہے. تو میں پوری کلاس میں کہا میں کہ کوئی بچہ کھڑا ہو جائے 13ویں کلاس تے ناظرہ قرآن پڑھتا جائے تاکہ میں ادھر ترجمہ کر سکاں. اے رب دے گھر دے اندر موجود ہاں اے ممبر میرے پاک نبی دا ہے. خدا دے بندے ذرا انصاف تسی کرنا ہے. 13ویں جماعت دی کلاس مسلمانہ دا ملک اور پوری کلاس دے بچوں ایک بچہ بھی اس قابل نہیں سی کہ اٹھ کے او ناظرہ تصحیح دے نال قرآن پڑھ سکتا. افسوس صد افسوس. اندازہ لگاؤ اسی کتنا دور ہے قرآن. میں ہاتھ نہیں کھڑا کرانا چاہتا لیکن علماء دی موجودگی اتنا ضرور پوچھنا چاہنا اے رمضان شریف تو بعد تو لے کے آج تک کتنے قرآن ختم کیتے نے. ذرا سوچیا جی ذرا گھر جا کے ذرا قرآن نو کھول کے چیک کرو کتے دوڑ مٹی تو نہیں لگ گئی. ناراض نہ ہو جانا ناراض نہ ہو جانا. اے ہو جائے میلاد بھی کدی سن لیا کرو. اے علماء تشریف فرمانے میں نے دی موجودگی تو فائدہ اٹھا رہے ہیں. قبلہ آج گلاں کرنیاں بڑیاں آسان نے عملی ورک بڑا اوکھا ہے. عملی ورک بڑا اوکھا ہے. ایک امام مسجد ایک علاقے دا امام مسجد ہے انہوں دا ایک مقتدی ہے چودھری صاحب جڑا اذانہ بھی دیندا ہے تے تکبیرہ بھی خود پڑھدا ہے. پکا نمازی ہے پہلی صف وچ کھلوندا ہے تکبیر پڑھدا ہے اذان بھی آپ دیندا ہے مؤذن بھی ہے مسجد دا خادم بھی ہے 24 گھنٹے اودا مسجد دے نال تعلق ہے. انہیں اپنے گھر کرایا ختم. اے سنو اسی قرآن تو کتنا دور ہو گیا. انہیں اپنے امام صاحب نو سدیا گھر آؤ بھی امام صاحب ساڑھے گھر آؤ ختم پڑھنا ہے. امام صاحب دی بیٹھے کے ٹر گئے ختم شدم پڑھ کے واپس آ گئے. ایک دن گزریا وہ نماز تے نہ آیا. دوسرا دن گزر گیا نہ نماز تے آیا نہ اذان تے آیا نہ مسجد دی گلی تے نظر آیا بالکل غائب ہو گیا. چوتھا دن گزر گیا وہ نماز تے کون آیا. آپ حیران ہو گئے پریشان ہو گئے بھی چنگا بھلا میں انہوں چھوڑ کے آیا ختم پڑھ کے آیا دعا شعا منگ کے آیا پتہ نہیں کی بیماری اس میں پہ گئی. 3-4 دن ہو گئے. اے یاد رکھو سنگیو جدو تعلق امام نال مخلص ہوئے نا تو پھر امام نے بھی اس نمازی دی فکر ہوندی کہ نمازی کیوں نہیں آیا.
جیڑا امام دا احساس کردا ہے نا سگیو پھر امام دے دل دے وچ بھی اودی محبت اتنی ہوندی ہے کہ ایک نماز تے نہ آوے تو امام بھی بے چین ہوندا ہے کہ کدھر گیا وہ ساڈا نمازی وہ ساڈی مسجد دی رونق کدھر گیا سنو پھر جب 3-4 دن گزرے امام صاحب ٹر گئے گھر تو انہیں جناب نے بوہا کھولا تو انہیں کہا جی تسی واپس مڑ جاؤ تھوڑے نال میں کوئی گل بات نہیں کرنی تے میں تھوڑے پیچھے نماز بھی کوئی نہیں پڑھنی امام صاحب بڑی تکلیف ہوئی خیر واپس آ گیا نبی پاک دا در سے صبر کرنا ہے اللہ سب تو زیادہ صابر کون ہوتا ہے وہ مسجد دا امام ہوتا ہے ایک چوکیدار بھی گزارا نہیں کرتا 10-15 ہزار تے اے امام دے جگرے نے خدا دے جڑا امام گزارا بھی کرتا ہے تے خندہ پیشانی نال تواڈے واسطے دعاؤں بھی کرتا ہے یا اللہ ملک صاحب دے چودھری صاحب دے خان صاحب دے رزق اضافہ فرما برکت نصیب فرما اینو اور زیادہ ترقیاں نصیب فرما وہ ایک مفتی ہو کر اجازت تے گل میں کرنا اور گل شروع ہو گئی علماء دی عزت دی گل شروع ہو گئی ہے اے گل میں کرنا بڑا ضروری سمجھدا اے تے شرم تو اپنی شان بیان نہیں کر دے علامہ فضلالدین صاحب چلو میں آیا تے میں کہا چلو میں کر کے ٹر جاواں تے چلو پھر پتہ نہیں تسی بلانا ہے کہ نہیں بلانا چلو اے کام تے میں پا جاواں نا تے نا انہاں نوں پتہ ہے انہاں نوں پتہ ہے اللہ اکبر اے تواڈے مقتدیاں نوں پتہ ہے کیونکہ اے عزت والے لوگ نے عزت والے لوگ عزت دے جان دے میں انہاں دی گل کر لیں جڑے بے قدرے لوگ نے تے پھر جناب کسی چودھری صاحب نے دعا کرائی نا امام سے امام صاحب دعا کرو میرا پتر نوکری لگ جائے تے کوئی چنگی تنخواہ ہوگی تنخواہ کی ہوئے نہیں مدنی صاحب چنگی تنخواہ ہوئے چنگی امام صاحب نے کیا چلو اس طرح کرنے صبح فجر دی نماز دے وقت نہ دعا منگیں گے اے فجر دا ویلا بڑا قبولیت دا ویلا ہوندا ہے چودھری بڑا خوش ہو گیا رات نو نیند نہ آوے کہ صبح امام صاحب نے دعا کرنی ہے صبح آیا نماز تے بجا آیا تے نماز پڑھ کے امام صاحب دعا کرو میرے پتر نو چنگی نوکری ملے تنخواہ چنگی ہوئے تے امام نے کیا پتر تنخواہ چنگی ہو سی آؤ پھر ہاتھ کھڑا کرو امام نے دعا کی تھی یا اللہ اے چودھری صاحب دے بچے نو اچھی نوکری عطا فرما تے تنخواہ اونی ہوئے جیڑا چودھری مینوں جتنی تنخواہ مینوں دیندا ہے نا مسجد امام نو یا اللہ اتنی تنخواہ ہو چودھری آکھا جی دعا پہ دیندے ہو یا بد دعا پہ نے کیا دعا پہ دیندے ہو یا بد دعا پہ دیندے ہو تو انہوں اسی 8-10 ہزار مانگ کے کہ تو دینے ہاں تے میرے پتر تو مر جائے گا بھوک تو آپ نے فرمایا اگر مریا میں نہیں ہاں تے مرے گا تیرا پتر بھی نہیں تھوڑا جا احساس کرنا چاہیے علماء دا احساس کرنا چاہیے او چودھری دے گھر ختم پڑھ کے امام صاحب آئے تو چودھری مسیح کوئی نہ بڑھیا پورا سال گزر گیا مسیح کو نہ بڑھیا سال تو بعد دوبارہ جدوں دے گھر ختم دا وقت آیا وہ دے والد دا سالانہ وہ ختم سی انہوں شرموں کو شرمی پھر امام نو سدنا پیا بھی رکھ رکھاؤ سی منہ ملازہ سی محلے نو وکھانا سی انہیں پھر بلا لیا امام صاحب پھر پہنچے نا ہن ذرا توجہ تسی کرنی ہے اے رون دا مقام ہے سگیو رون دا مقام ہے قرآن تسی کتنے دور ہاں اسی دین تو کتنے دور ہو گئے ہاں اے پیغام تو انہوں دینا ہے اس تو بعد ایک حدیث پیش کرنی تے اپنی حاضری مکمل ذرا توجہ تسی رکھنی ہے نبی پاک دے غلاموں توجہ کرو سال تو بعد جب امام صاحب گئے انہوں نے پھر دعا کی تھی ختم پڑھ کے جب ٹرن لگے نا انہوں نے کہا چودھری صاحب ناراض نہ ہونا تے مینوں میرا قصور تے دس چھڈو پورا سال ہو گیا ہے تسی میرے نال ناراض ہو میرے پیچھے تسی نماز بھی کوئی نہیں پڑھی تسی مسجد دے اندر کوئی نہیں آئے تے دسو میرا قصور کی ہے وہ چودھری کہنے لگا امام صاحب اسی گل تے نہیں سی کرنی تسی آپ گل کھولیے تے پھر سنو پچھلے سال تسی آئے سی پچھلے سال اس بیٹھک دے اندر ختم سی انہوں نے کہا بالکل میں آئے سی انہوں نے کہا جی اے الماری دوتے ساڑا قرآن پہ آئے اے قرآن دے نال بار 5000 دا نوٹ پہ آسی تسی ختم شدم پڑھ کے واپس گئے ہو اور کوئی بندہ وڑے ہی کوئی نہیں ساڑی بیٹھک دے اندر تے 5000 دا نوٹ غیب سی اللہ اکبر تسی گئے ہو تے 5000 دا نوٹ غیب سی سانو پتہ چل گیا بھی اے امام ساڑا 5000 روپے لے گیا اگر تو ہمیں ضرورت سی ساڑے کول منگ لیندے تسی اے چوک کے کیوں گئے ہو امام صاحب زارو قطار رون لگ پے وہ کہندے چلو جڑی گل ہو گئی میں تو بخشے 5000 میں تو بخشے لیکن روندے کیوں انہوں نے کہا او بدبخت آدمی میں روندا اس وجہ تو نہیں کہ تو میرے اتے جھوٹا الزام لایا ہے فرمایا میں تیرا امام ہاں اس صاف چادر دی مانت امام ہوندا ہے خدا دی عزت دی قسم پاک چادر دی مانت تے جدوں کوئی مقتدی گل کر چھڑے نا تے پھر کی ہوندا ہے وہ دل ٹوٹ جاندا ہے سنگیو وہ بیلیو دل ٹوٹ جاندا ہے امام صاحب رون لگ پے تے فرمان لگے میں روندا اس گل تو نہیں پیا کہ تو میرے تے الزام لایا ہے میں رو اس گل تو رہا ہاں
کہ پورا سال ہو گیا ہے بدبخت آدمی تو قرآن کھول کے تکے ہی کوئی نہیں. پورا سال ہو گیا ہے تو قرآن کھولے ہی کوئی نہیں. وہ تھر تھر کمبڑ لگ گیا. چودھری کہندے امام صاحب تانوں کیویں پتہ چلیا کہ میں پورا سال قرآن کو نہیں پڑھیا؟ آپ فرمایا تیرا 5000 دا نوٹ باہر پیا سی، میں چک کے اس طرح قرآن کھولیا وچ 5000 دا نوٹ رکھیا کہ کوئی ہور چک نہ لوے. جدو چودھری صاحب صبح اس طرح ورکا پرتان گے نا پہلا 5000 دا نوٹ لب جائے گا. جدو قرآن دی تلاوت کرن گے تو 5000 دا نوٹ سامنے پیا ہوئے گا. میں رو اس گل تے رہا کہ تو پورا سال قرآن کھول کے دیکھی. یار اتنی دوری بھی ہوندی ہے قرآن تو یار. ہاں جی ہن سانو مجمع دے اندر پوچھنا پڑے گا کہ کیڑا بندہ جڑا اٹھ کے قرآن پڑھ سکتا ہے یار. ایسی اے مسلمان قوم اے بی سی ساڈے بچے نو اے جمدے بچے نو اے بی سی یاد ہوئے تے قرآن یاد نہ ہوئے. قرآن تو اتنی دوری ہے. اے قرآن ہی ہے سنگیو جڑا عزت عطا فرماندا ہے، عظمت عطا فرماندا ہے، رفعت عطا فرماندا ہے. مدینے دا ایک یہودی تاجر ہے. اے روایت سنو تے میری حاضری مکمل. دعائے اللہ کریم اے خوبصورت حاضرین قبول و منظور فرمائے. اللہ کریم اے رون کا بحال فرمائے. ایسے علاقے والیوں یقیناً تواڈی بڑی تعریف سنی. علامہ قبلہ کاری صاحب نے بڑے تواڈے تذکرے کیتے کہ میرے دادا جان بھی اتنے وقت گزار گئے، میرے والد صاحب نے بھی اتنی زندگی گزاری. اللہ تعالیٰ انہوں نے صحت سلامتی نصیب فرمائے. ہن انہاں دی زندگی بھی پہ گزر دیئے. انہاں دے بچے بھی اگے دین دے خادم بنن واسطے اے حافظ بنن واسطے تیار نے. سنو بڑا باعزت مجمع ہے. ذرا توجہ کرنا. قرآن دی عظمت اور شان کی ہے اور جڑا قرآن دے نال لگ گیا ہے اس کو قرآن نے کتنی عزت عطا فرمائیاں نے. مدینے دا ایک یہودی تاجر ہے جدا نام ہے سلام بن جبیر. ابن جبیر دے نام نالوں مشہور ہے. مدینے دا تاجر ہے. کدی ٹر جاندا ہے شام، کدی ٹر جاندا ہے یمن. اوتھوں لے کے آندا ہے مال تجارت تے آ کے مدینے دی منڈی دے اندر فروخت کر دیندا ہے. نا کی اودا ابن جبیر. کتھوں دا ہے؟ مدینے دا ہے. جاندا کتے شام اور یمن جا کے سامان لے آندا ہے. سامان تجارت لے آ کے مدینے دے اندر فروخت کرتا ہے. ایک دفعہ ٹر گیا نا شام تے یمن، کافی سارا بابا سارا مال لے لیا. تے جدو واپس پلٹن لگا نا تے انہیں اس دل سوچیا کہ میں کیوں نہ ایک غلام لے لواں جڑا سامان چکر تے میری مدد کرے. او دی نظر پئی نا منڈی دے اندر بندہ بڑا کنجوس سی. او دی نظر پئی نا بھی کوئی سستا یا غلام لبیے. تے ایک کوئی 15-16 سال دا ایک غلام ہے جڑا دبلا پتلا جہا ہے تے ظاہری حسن دیاں علامتاں جڑیاں سمجھیاں جاندیاں سن او بھی او دے اندر معدوم نے. 15-16 سال دی عمر ہے. غلامہ دی منڈی دے اندر کھلوتا ہے. سب تو سستی بولی ہوتی لگ رہی ہے. او مدینے دا یہودی تاجر ابن جبیر اگے ودیا. اس نے غلام خرید لیا. جدو پہنچے نا مدینے دی منڈی دے اندر سارا مال وک گیا، غلام نہ وکیا. تو کہن لگا اتنا ظالم وہ یہودی سی. وہ کہن لگا ابن جبیر کہن لگا اے غلام. اس غلام دا نام سی سالم. اس غلام دا نام کی سی سالم دا نام سی. 15-16 سال دی عمر ہے. پورا دن گزر گیا مدینے دی منڈی دے اندر، غلامہ دی منڈی دے اندر. کوئی اس نو خریدن کو نہ آیا. اس تو پتہ ہی چلتا ہے کہ نبی پاک دی آمد تو پہلے حالات ایسا کہ انسان بھی بکریاں بیڑاں طرح منڈیاں دے اندر فروخت ہوتا سی. اے ویکھو نبی پاک دے احسان کتنے نے. اس نبی دا میلاد کیوں نہ مناواں کہ جس نبی نے انسان نو انسانیت دی معراج تے بلا چھڑیا. اب سنو پورا دن گزر گیا، کوئی خریدار نہ آیا. دھوپ چڑھ گئی، شام ہو گئی، رات ہو گئی. وہ دے نال دے سنگی کہن لگے ابن جبیر اے تیرا غلام نہیں وکیا، لے جا انہوں گھر جا کے رات تے کرا. انہوں نے کہا نا اے جدوں تک وکے گا نہیں میں انہوں گھر کو نہیں لے کے جانا تے روٹی بھی کو نہیں دینی. او غلام پورا دن بھوکا پیاسا کھلوتا رہا. رات ہو گئی اور عرب دا صحرائے اگلا دن چڑھیا. سورج نے پھر اگ برسانا شروع کی تھی. ننگے پیر او غلام کھلوتا ہے. پھر پورا دن گزر گیا، شام ڈل گئی. سنگیوں کوئی خریدار نہ لبیا. پھر رات ڈھل گئی. او بدماش او بے احساسہ آدمی انہوں لے کے اپنے گھر نہ گیا. انہیں آرام نہ کرایا، روٹی نہ دیتی. انہیں کہا بھوکا پیاسا کھلوتا رہے، جدوں تک وکے گا نہیں تو میرا مال انویسٹمنٹ میرے کو واپس نہیں آئے گی. تو وکے گا تو تاں میں گھر جانا ہے. تیسرا دن آ گیا، پھر سورج چڑھیا. تپتا ہوا ریگستان ہے، عرب دا صحرائے. 15-16 سال دا وہ غلام ہے جدا کوئی خریدار بھی کوئی نہیں. سنگیو پھر شام جدو ہوئی نا
3 दिन गुजर गए, पूरे मदीने के अंदर हुक पै गई, हाय हाय पै गई, ओ जालिमा तू कितना जालिम है, और तू इंसान है कौन है, तू कितना बदबख्त आदमी है कि तू इन्हों को खाना पीना तो दे, ए मर जाएगा, ए धुप के अंदर खलोता है, इन्हों को सायादार दरख्त के थले जाके बिठा दे, घर ले जा। ओ बदबख्त ना मनिया। जदों शाम डल गई ना संगियो, तब मदीने दी एक औरत है, रहम दिल औरत है, जिहदा नाम है तस्बीता। उस औरत दा उथों गुजर होया, उन्हें जदों कैफियत वेखी तो उन्हें रहम खा के वो गुलाम खरीद लिया यहूदी को, ते खरीद के अपने घर आई। पूरे मदीने दे अंदर धूम मच गई भी, ऐसी रहम दिल औरत है जिन्हें रहम खा के गुलाम को खरीदिया है। संगियो सुनना जरा, इधरों अल्लाह करीम ने मेहरबानी फरमाई, ओदी किस्मत दा सितारा चमकना सी, ओनू नूरे हिदायत मिलना सी, नूरे ईमान ओदी किस्मत दे अंदर आना सी। अल्लाह करीम ने जिसनू इतना रहम दिल अता फरमाया, इतने रहम वाला सीना अता फरमाया, फिर अल्लाह ने मेहरबानी कैसी फरमाई सुनो। मदीने दे अंदर एक धूम बची हुई है कि एक औरत है जड़ी बड़ी रहम दिल है, तस्बीता ओदा नाम है। उधरों मक्के चो एक ताजर टुरिया जिहदा नाम है अबू हुज़ैफा, माले तिजारत लेके मदीने आया, सारा माल बेचिया, वो अपना रिश्ता तलाश पे करता सी। उन्हें जदों मदीने के अंदर मशहूरी सुनी ना तस्बीता दी, रिश्ता भेजा, रिश्ता हो गया। अब आया कला सी, जदों मदीने तो मक्के वापस पे जांदा है, नाल बीवी भी है तस्बीता और नाल ओदा गुलाम सालिम भी नाल। अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। और बीवी ने लेके जदों मदीने तो निकलिया मक्के वाल, जदों मक्के दी हुदूद दे अंदर पहुंचिया, मेहरबानी हुई, करम नवाजी हुई, मेरे पाक नबी ने ऐलान नबूवत फरमा छड़िया। अल्लाहु अकबर। हर तरफ ईमान ही ईमान, नूर ही नूर पे नजर आंदा सी। नबी पाक होका दे रहे सन, ओए है कोई हिदायत दा तालिब आ जाए, ए झूठे खुदावां नु छड्डो, ए छड़ दो 360 झूठे बुतां नु, आओ एक वहदहू ला शरीक दी इबादत करिए। ए सारा झूठ है, ओ हिको सच है, ओ हक है, ओ सच है। आ जाओ, आप तबलीग पे करदे ने। जदों पहुंचे ना मक्के दे बॉर्डर दे उत्ते, तब मुलाकात होगी हजरत उस्मान गनी पाक नाल। जनाब हजरत उस्मान ने उस वक्त कलमा पढ़ लिया सी, नूरे ईमान दे नाल आप दा सीना मुनव्वर सी। आप दे बड़े पुराने दोस्त सन अबू हुज़ैफा, आप उन्हें मिल के कहने लगे, ओ संगिया, ओ यारा, तू ते मैं बड़ी बड़ी तिजारतां कीतियां ने, आ एक और तिजारत न करिए, एक और मुआहिदा ना कर लईए। उन्होंने कहा उस्मान केड़ा मुआहिदा? बैठ जाओ बेटे, बैठ जाओ, ये हो जाएगा। वो कहने लगे केड़ा मुआहिदा करना है? जनाब उस्मान गनी पाक ने फरमाया, आ नबियां दे सुल्तान ने ऐलान नबूवत फरमा छड़िया है, ते मैं भी ईमान दे नूर नाल मुनव्वर हो गया। मेरा दिल करता है मेरा संगी पीछे ना रह जाए, आ तू भी आ ते तेरी फैमिली भी आए, तुहानू भी मैं नूरे ईमान नाल मुनव्वर ना करा छड़ा। नबी पाक नाल टुर पे, नबी पाक दे दर वाल टुर पे। वो कला नहीं गया, अपनी बीवी भी नाल लेके जिपे जांदा है, नाल वो गुलाम सालिम भी है। ए सालिम, तुहाडी किस्मत तो मैं कुर्बान न जावा। ए खुशबख्त लोकां दे काफले अबू हुज़ैफा और जनाब नाल तस्बीता नामी औरत और नाल जनाब सलाम, ए सारे सालिम, ए सारे पे टुरदे ने नबी पाक दे दर वाल पे टुरदे ने। नबी पाक दे कदम चाहे, नबी पाक ने कलमा पढ़ाया, अपना गुलाम बनाया ते फरमाया, आओ मैं तुहानू एक फरमान न सुनावा। जेड़ी नबी पाक दी पहली पहली हदीस सुनी उन्होंने, नबी पाक ने इरशाद फरमाया, सुनो, मेरा रब ने मेरे नाल वादा फरमाया है कि जेड़ा एक गुलाम नू आजाद फरमाएगा, अल्लाह फरमाता है मैं उन्हें जहन्नम दी अग तो आजाद फरमा दिया। सुभान अल्लाह। जो हदीस सुनी, नबी पाक दा फरमान सुनिया, उत्थे बैठे बैठे ऐलान किया, या रसूल अल्लाह, ए सालिम साडा गुलाम है, असी इसनू ऐसे इस्लाम लाने दी खुशी दे अंदर असी इसनू आजाद किया। हुण सालिम हो गए आजाद। ए बुजुर्ग जानते ने ते उलमा जानते ने, जेड़े तारीख जिन्ना पढ़िए संगियो, गुलामी तो आजादी वो लोग जान सकते ने, आजादी कितनी बड़ी नेमत है जिन्ना गुलामी तकी हो, जिन्होंने पता होवे गुलामी है कि उन्होंने पता चलता है आजादी कितनी बड़ी नेमत है। वो संगियो जिन्हें जेल कट्टी होवे ना, उसको पता चलता है ए रिहाई कितनी बड़ी नेमत है। वो गुलामी दी जंजीरां तोड़ के जदों आजाद कोई शख्स होता है, फिर कितना बड़ा खुशी का मकाम होता है। लेकिन इत्थे अजीब आलम है, इत्थे अल्लामा कारी फद्दीन साहब बिल्कुल ही अजीब आलम सी। वो सालिम नां दा गुलाम जेड़ा हजरत सालिम रज़ियल्लाहु तआला अन्हु बढ़ चुका है, उन्हें इस्लाम कबूल कर लिया है, नबी पाक की गुलामी के अंदर आया ते उन्हां दी गुलामी तो आजादी मिल गई।
جدو آزاد ہو کے 2-4 قدم ٹریا نا پیچھے مڑ کے پہ تکدا ہے تو ابو حذیفہ کہن لگے او سالم تینوں آزادی مبارک ہوئی ہے تو جا ذرا موج کر جا ٹر جا اپنے علاقے وال تے جا موج کر تو آئی تو بعد آزاد ہیں جناب سالم رون لگ پہ کہن لگے ابو حذیفہ تو میں نو آزاد تے کر چھڑیا ہے اے میرا جسم تے آزاد ہے پر میرا دل جو نبی پاک دے حسن و جمال دا قیدی بنا چھڑے اور چھڑ کے جاواں تے مکہ کے میں چھڑ کے جاواں جتھے نبی پاک دے ڈیرے نے جتھے نبی پاک دے جلوے موجود نے میں نہیں جانا چاہتا تے جناب حضرت ابو حذیفہ نے فرمایا پھر پریشان نہ ہو تیرا کھان پین بھی میرے ذمہ آ گیا تیرا کپڑا لتا بھی میرے ذمہ آ گیا تیری رہائش دا بندوبست بھی میرے ذمہ آ گیا تو ہکو کم کرنا ہے نبی پاک دی خدمت کرنا تے حضرت سالم نبی پاک دی غلامی دے اندر موجود نے نبی پاک دی غلامی دے اندر آ جاندے نے تے نبی پاک نے جدوں پڑھایا قرآن علماء جان دے نے حضرت سالم بڑی سونی آواز ہے اتنی سونی آواز ہے جدو قرآن پڑھ دے نے نبی پاک زارو قطار رون دے نے نبی پاک رو رو کے داڑی آنسوں بار کا دنال تر ہو جان دیئے نبی پاک فرمان دے اے سالم اللہ کریم نے تینوں بڑی سونی آواز عطا فرمائی ہے تو آئی تو بعد ہر روز آنا ہے تے میرے سونا قرآن سنانا ہے جناب حضرت سالم عرض کر دینے یا رسول اللہ میں قرآن تو ہموں کے میں سناوا توڑے اکتے دے قرآن نازل ہو جائے نبی پاک فرمان دینے میں نو دوسرا تو سننا پسند ہے اے سالم تو آ کے میں نو قرآن سنانا ہے میرے کل تو آ کے سبق لے کے جانا ہے نبی پاک نے جدو پڑھایا نا قرآن سنگیو ذرا اندازہ لاؤ جنہوں آج کعبے دا امام قرآن پڑھاوے ہو کہندے ہیں واہ بھائی واہ بلے بھائی بلے جنہوں مصر دا کوئی قاری قرآن پڑھاوے وہ کہندے ہیں بلے بھائی بلے جنہوں علامہ مفتی منیر حیدر صاحب قاری فتح دین صاحب نعیم الدین صاحب پیر صاحب توصیف صاحب اے لوگ اگر قرآن پڑھان وہ اپنی قسمت ہوتے ناز پیا کردہ ہے تے جنہوں صاحب قرآن خود قرآن پڑھان جنہوں دے ہوتے قرآن نازل ہویا ہے پھر دسو اس سالے انہوں کتنا ناز ہوئے گا ہائے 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 اللہ اکبر چس آ گئی چس آ گئی زندہ باد زندہ باد اللہ اکبر یا رسول اللہ یا رسول اللہ یا زندہ باد زندہ باد زندہ باد اللہ کریم آپ دی صحت دے اندر برکتہ نصیب فرمائے چس آ گئی جناب اے ناڑی والے ہو ماشاءاللہ بڑی سونی میزبانی فرمائی نے چس آ گئی ہے مزہ آ گیا ہے اللہ کریم آپ کو اور زیادہ عزت فرمائے اور عظمت عطا فرمائے سواڈے کول آ کے بھی چس آ گئی تے پنجابی دی مینوں آپ بھی چس آ گئی استاد عبد الغفور صاحب سارے دادے کو اسے مسجد پڑھ گئے اللہ اکبر بڑے بڑے علماء جید علماء دے تھم کہ جنہ نال ایک پورا علاقہ قائم ہے ماشاءاللہ وہ اتھو پڑھ کے گئے نے پھر فیضان ہی فیضان ہے اے نور ہی نور نظر آ رہا ہے تادی قبلہ حضور اے تائیں فیض ہے اس پوری محفل اندر چس آگئی خطبہ پڑھے ہے تو اس ٹائم دی چس پہ آندھی ہے اللہ کریم اے فیوز و برکات قائم و قائم فرمائے میرے پاک نبی نے پڑھایا نا قرآن سالم نے پڑھا قرآن تے پڑھان والے امام الانبیاء پڑھن والے حضرت سالم تے چس کتنی آ گئی نبی پاک فرماتے ہیں حسن القرآن بی اصواتکم فإن الصوت الحسن یزید القرآن حسنا فرمایا قرآن نو اپنی آوازہ نال حسن دیو بے شک سونی سونی آواز جڑی ہے نا کہ قرآن دے حسن دے اندر اور بھی اضافہ کر چھڑ دی نبی پاک فرماتے ہیں بخاری حدیث فرمایا لیس منا من لم یتغنا بالقرآن فرمایا جڑا سونی آواز نال قرآن نہیں پڑھتا ساڑھے وچوں ہے ہی کوئی نہیں قرآن نو جدوں ہی پڑھو سونی آواز نال پڑھو اے لطافت نال پڑھو حسن نال پڑھو اے حسن والی آواز ہی پڑھو نبی پاک فرماتے ہیں قرآن پڑھیا کرو تے رویا کرو اللہ اکبر رونا نہ ہے تے رونے والی شکل تے بنایا کرو تے پھر علماء فرماتے ہیں کسی نے حضور دادا صاحب کو پوچھا سی کہ جنہوں رون دی شکل بناوے قرآن پڑھے تو پھر بھی رونا نہ آوے فرمایا پھر وہ اپنی قسمت سے روے یار اتنا سخت دل ہو گیا کہ قرآن سن کے رونا نہیں آ رہا اللہ اکبر نبی پاک دی مجلس سے نبی پاک پہ پڑھانے نے حضرت سالم پہ پڑھ دے نے نبی پاک بھی رو رہے ہیں سارا مجمع بھی رو رہا ہے
کیفیت بن گئی جدو ویلا آئے نا ہجرت دے موقع دے نبی پاک نے صحابہ کرام کو مختلف وفود دے اندر روانہ فرمایا تے جڑے وفد دی قیادت جناب فاروق اعظم پہ کر دے سن اس وفد دے اندر نبی پاک نے حضرت سالم نبی روانہ فرما چھڑیا مدینے وال اور علماء جان دے نے قباء دے مقام پہ جدو پہنچے اسلام دی پہلی مسجد مدینے دا مقام ہے مسجد قباء ہے اے جڑے لوگ دیکھ کے آئے نا ماشاءاللہ پڑھے چہرے پہ دس دینے ماشاءاللہ اللہ کریم صبر لے جائے اے علماء تے دیکھ کے آئے اللہ تعالیٰ بار بار صبر لے جائے اے او مسجد قباء جتھے جڑا 2 نفل پڑھے اللہ مقبول عمر دا ثواب عطا فرما چھڑا ذرا محبت نال فرماؤ سبحان اللہ مسجد قباء دے اوتے پہنچے نا جدوں صحابہ دی